رکھنی ہے تو کوئی میرے نبی نو پوچھے، کوئی میرے نبی نو پوچھے۔ میری ملت نوجوانوں، میرے نبی ایک دن نماز پڑھ کے میرے نبی صاحب مصلی تے بیٹھ کے زاروں کی تارو رو رہے، تے میرے نبی سسکیاں لے کے رو رہے، ہجکیاں لے کے رو رہے۔ میرے نبی انج پیا روندے نا جویں کہ معصوم بچہ روندا ہے۔ میرے نبی زاروں کی تارو رو رہے، اتھرواں دے نال میرے نبی دی ریش داڑھی مبارک گلی ہو گئی۔ صحابہ نے میرے نبی نو روندیا ویکھیا نا تے عرض کیتی سونے روندے کیوں، سونے روندے کیوں، کوئی تکلیف ہے تے سانو دسو اسی رو لینے ہاں، سونے تسی کیوں روندے ہو؟ میرے نبی فرمان لگے صحابہ میں کوئی تکلیف نہیں۔ عرض کیتی سونے پھر کیوں روندے ہو؟ میرے نبی رو کے فرمان لگے صحابہ اج میں کوئی تکلیف نہیں، اج میں میری ماں آمنہ دی یاد پہ ہوندی ہے، اج امی آمنہ دی یاد پہ ہوندی ہے۔ میں رونا کاش میں محمد دی ماں آمنہ زندہ ہوندی تے میں نماز پڑھ دا ہوندا تے میری ماں حجرے چ بیٹھی مینوں آواز مار دی تے میں رب دی نماز چھڑ دینی سی تے اپنی امی دی گل سن کے آنا سی، اپنی امی دی گل سن کے آنا سی۔ عارف کریمیہ صاحب فرماندے نے ماوا والے اے ماوا دے کلے سہ فریاد لے جاندے پر مویا ماما اے مویا ماما اے والے رو رو اے آپ ہی چپ کر جاندے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیکہ یا وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا نبی اللہ۔ اونج بعد سب پڑھیے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع رد جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سربر کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارکہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام
نعت خان شریلی صاحب بانیان محفل نقیب محفل موزوزین علاقہ مہمانان گرامی آج دا پاکیزہ پروگرام بسلسلہ اسحال ثواب زوجہ محترمہ حاجی منظور احمد نمبردار صاحب والدہ محترم برادر محترم محتشم بھائی محمد شبیر احمد صاحب بھائی محمد ندیم احمد صاحب اور بھائی محمد خلیل احمد صاحب آپ دی والدہ ماجدہ دے اسحال ثواب دی بزم دے اندر دوسا اور میں حاضر ہوں دعا گو آکے صدقہ انہا حراتانا جنیا کملی بالے گارے ہراتے گارے سورے جو گزاریاں اور صدقہ اس رات دا جس راتنو حضور اپنی ماں آمنہ دی گوتی تے شریف لے کے آئے رب تعالیٰ مرحومہ مغفورہ دے درجات بلند فرما کے قبر دیاں سختیاں قبر دے عذاب تو محفوظ فرمائے قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا اللہ کریم نے ارشاد فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ نے فرمایا کہ میں تہاڈا پالن ہار تہاڈا رب تو سانو حکمن اس بات دی وصیت کر رہی ہاں کہ اللہ تعبدوا الا ایہ کہ جدوں بھی عبادت کریا جے میں خدا دی کریا جے میری عبادت تو بعد جڑا سارا تو اہم کم کرنا ہے بالوالدین احسانا اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کریا جے عرض کیتی یا اللہ ذکر ماں باپ دا کرنا ہوندا ذکر تسی اپنا چھڑن دیو وجہ کی ہے تو اللہ نے فرمایا کہ ایک لت کھلو کے ساری رات نفل پڑھ ساری رات اللہ اللہ کر ساری رات تسبیحاں پڑھ ساری رات ورد وظیفے کر اگر صبح اٹھ کے تیری امی تے تیرا ابا تیرے تے ناراض ہو گیا مینوں تیرے رات جگراتے نہیں لوڑ ہی کوئی نہیں اللہ نے فرمایا اگر تو چاہنا ہے میں رب دے قریب ہو جاؤں رب دا قرب نصیب ہو جائے میں رب دے نیڑے ہو جا پھر انج کریا کر کہ صبح اٹھ کے اپنی امی دے قدم اپنے ابے دا متھا چومیا کر تیری ساری رات ستیا بھی گزر گئی میں رب عبادت وچ شمار کر لواں گا شرط کی ہے اللہ نے فرمایا کہ عبادت میری کر اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کر ضلع ناروال دے وچ وسن والے ہو چودھری صاحب دے ڈیرے تے بیٹھن والے ہو میری ملت دے نوجوانوں اللہ نے صرف امت مصطفیٰ نو حکم نہیں فرمایا اللہ نے قرآن مجید بے شمار مقامات والدین دی عظمت اور بیان فرمایا میں پڑھا قرآن دے بولو سبحان اللہ دے بے اے بڑیاں سفارشاں کہتی ہیں نے بھائی ندیم صاحب نے میرے حضرت صاحب دی طرفوں میں نے سب تو بڑا حکم ہویا میں قصور تو سمجھو گھر پہنچیا تے پھر تیاری کر کے ادھر آ گیا ان میں ایک بیان جا کے مرید کے کرنا ہے تے پھر رات میں پیر محل بھی جانا ہے بھئی تے انہی کو سبحان اللہ بولو کہ مرید تک میرا گزارا ہو جائے بھئی اے حافظ محسن صاحب ماشاءاللہ اے انہاں دیاں محبتاں شامل حال نے بس میں تو ہنوں تھوڑے جے وقت دے اندر در رسول تک لے کے جانا ہے جن نے میرے نال جانا ہے ایک باری سارے ہاتھ چکو جن دے ہاتھ سرکار دے ہتھاں دے صدقے سلامت نے وہ سارے ہاتھ اس طرح بلند کرو تے سارے اچھی آواز نہ بولو بولا سبحان اللہ مدینے تک آواز جابے انج بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوسرے مقام پہ اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسرے مقام پہ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ بار بار حکم اے فرما رہے کہ عبادت میری کر اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کر نارو بال قربت جماعت و تشریف لے کے آنے والے ہو اللہ نے صرف امت مصطفیٰ نو حکم نہیں فرمایا اللہ نے پچھلیاں قوماں اولاد یعقوب تے بنی اسرائیل کو بھی پکا تے پیڑا بادا لیا اللہ نے فرمایا کہ اذ اخذنا میثاق بنی اسرائیل اے بنی اسرائیل والیو لا تعبدون الا اللہ جدوں بھی عبادت کرے آجے میں خدا دی کرے آجے میری عبادت تو بعد جڑا سارا تو اہم کم کرنا ہے وبالوالدین احسانا
اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کرے آجے اللہ دے نبی موسیٰ علیہ السلام کلیم ربانی ڈائریکٹ گلا رب نال کرنے والے اللہ دے نبی موسیٰ علیہ السلام ملک شام تو ملک انطاکیہ دا سفر فرما رہے تے تھک گئے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں تیرا کلیمہ تھک گیا سواری دی لوڑ ہے اللہ نے فرمایا موسیٰ جے سواری چاہیے جا پہاڑی دی چوٹی تے چلا جا اتھے میرا ایک بندہ بیٹھا ہے اندے کول جا کے سواری مانگ او تینوں سواری دے دے گا اللہ دے نبی موسیٰ علیہ السلام ٹوٹے ٹوٹے جڑے بلے پہاڑی دی چوٹی تے گئے جا کے کی دیکھا کہ ایک چٹی داڑھی والا بابا اس بابے دیاں اکھیاں بند او بابا اللہ اللہ کری جا رہا اللہ دے نبی موسیٰ علیہ السلام قبلہ رضوی صاحب قریب گئے تے جا کے فرمان لگے السلام علیکم اس بابے نے نظرہ اٹھائیاں تے آنکھ چو آنکھ پا کے کہنے لگا جی وعلیکم السلام موسیٰ علیہ السلام بابا پھر یاد الہی سے مست ہو گیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو خیال آیا کہ اس بابے نو میں نام تے دسیا کوئی نہیں اس بابے نو میرے نام دا کی میں پتہ لگ گیا اس بابے نے پھر نظرہ اٹھائیاں عرض کیتی نبی اللہ تو سی اے پہ سوچ دیو کہ تو ہاڈے نام دا میں نو کی میں پتہ لگ گیا سچی دسے آجے وہ جڑا رب تو ہانو اتنی دور تو میرے کو بھیج سکتا ہے تو ہاڈا نام بھی میں نو دس سکتا ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماتے نے بابا پھر اللہ اللہ کری جا رہا اللہ دے نبی موسیٰ علیہ السلام کدے دکھن کدے پہاڑ کدے مشرق کدے مغرب کدے شمال کدے جنوب کدے سجے کدے کھبے کدے لینڈے کدے چڑھنے پہ بیکھن قریب پینڈ کوئی نہیں بستی کوئی نہیں گراں کوئی نہیں شہر کوئی نہیں یہ بابا سواری کتھو دے گا اس بابے نے پھر نظرہ اٹھائیاں ہاتھ جوڑ کے عرض کیتی نبی اللہ تسی اے پہ سوچ دیو کہ سواری کتھو آوے گی تو ہنو تے سواری چاہی دیئے نا اجازت ہوئے تے سواری آ جائے سنی ماں دا پتر ہاتھ چکے بڑے سبحان اللہ اجازت ہوئے تے سواری آ جائے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے آ جائے اس بابے نے ہوا تے بدل دے ٹکڑے جاندے وکھے تے بابا اشارہ کر کے کہنے لگا بدل دے ٹکڑے آ ذرا زمین تے آ میں نو تیرے نال کم ہے بدل دا ٹکڑا زمین تے آیا بابا کہنے لگا بدل دا ٹکڑا ذرا سواری بن جا بدل دا ٹکڑا سواری بن گیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو سواری تے بھول گئی سواری تے بھول گئی اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے بابا دس کنی کی اللہ اللہ کی تی دس کنیاں کو تسبیحاں پڑھ لیانی دس کنیاں کو سجدے کر لینی دس کنیاں کو رب نو راضی کر بیٹھائے بدل دے ٹکڑے آسمان تو زمین تے بلا لینا ہے اس بابے نے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ اے میری اللہ اللہ دا کمال نہیں اے میری تسبیحاں دا کمال نہیں اے میرے ورد تے وظیفیاں دا کمال نہیں اے میرے راتاں تے جگراتاں دا کمال نہیں اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے بابا دس پھر کتا کمال ہے ان جملہ سنو گے تڑے بجاؤ گے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ اے میرا کمال نہیں میری ماں دیا دعاواں دا کمال ہے اے میری ماں دیا دعاواں دا کمال ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے بابا دس ماں دیا دعاواں دا کی کمال ہے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ جدو میں جوان سا میرے گھر بچ بڑی بڑی ماں بیمار سی نبی اللہ میں کچھ نہیں کردا رہیا بس 20 سال اپنی ماں دی خدمت کردا رہیا جڑے بلے میری ماں دا آخری ویلا آیا میری ماں نے انج کر کے بازو پھیلا لے تے کہنے لگی پترا آ جاؤ آجا تیری ماں تر چلی آجا یا آخری باری ماں دے سینے لگ جاؤ نارو وال والے دعا کریا کرو کسی دی ماں نہ مر جائے دعا کریا کرو کسی دا باپ نہ مر جائے رب کعبہ دی قسم او جنہ دیا ماں ٹر جاندیاں نے او پتر دیوارا نال لگ کے روندے جے انہاں پتراں دا حال کوئی نہیں جے پوچھ داؤ انہاں پتراں نو کھانا کوئی نہیں جے پوچھ داؤ عرض کیتی نبی اللہ اے میرا کمال نہیں میری ماں دیا دعاواں دا کمال ہے
جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا میری ماں نے انج کر کے بازو پھیلا لے کہنے لگی پترا آجا تیری ماں ٹر چلی آجا جاندی باری ماں دے سینے لگے جاؤ نبی اللہ میں ماں نو جفا مارے میری ماں نے میرا متھا چومیا رخسار چومیا رو کے آسمان والے بیکھے رو کے کہنے لگی نیلی چھت دیا والکا میں پتر تیرا دی چلی پتر ساری زندگی میریاں منداری آئی یا اللہ میں جاندی باری دعا دے چلی جی میں پتر میریاں منداری آئے تو انیاں منداری تو انیاں منداری نبی اللہ او دن گیا آج دا دن آیا رب دی بارگاہ چو جدوں بھی ہاتھ چکے دعا کی دیانے رب نے میرے ہاتھانو خالی نہیں موڑے اللہ جنبی موسیٰ علیہ السلام ترے ترے کوئی تورتے گئے رب دی بارگاہ چرد کی دی یا اللہ میں نبی اے ولی بدل دے ٹکڑے آسمان تو زمین تے بلا لینا ہے اللہ نے فرمایا موسیٰ اندے بچے اندہ کمال نہیں اندے پچھے اندی ماں دیا دعا دا کمال اندے پچھے اندہ کمال نہیں پچھے ماں دیا دعا دا کمال ہے پچھے ماں دیا دعا دا کمال ہے میری ملت جانا چوانو ماں دی قدر پچھنی ہے انہوں پچھ جنی ماں کوئی نہیں باپ دی قدر پچھنی ہے تے کوئی پچھے انہوں کے جنہ باپ کوئی نہیں عید آ چلی ہے انہوں پچھ جنی ماں کوئی نہیں وہ عید نماز پڑھ کے سارے اپنی امی تے ابو دے سینے لگ کے عید ملن گے قدر انہوں پچھ جنہ عید نماز پڑھ کے گھر نہیں جاوے گا سدھا قبرستان ملن جاوے گا سدھا قبرستان ملن جاوے گا ماں باپ دی قدر پچھنی ہے تو انہوں پچھ اور یار ماں دی قدر پچھنی ہے تو کوئی میرے نبی نو پچھے کوئی میرے نبی نو پچھے میری ملت ہے نا چوانو میرے نبی ایک دن نماز پڑھ کے تیرے نبی صاحب مسلح تے بیٹھ کے زاروں کی تاروں رو رہے تے میرے نبی سسکیاں لے کے رو رہے ہجکیاں لے کے رو رہے میرے نبی انج پہ رو دے نا جی میں کہ مسوم بچہ رو رہا ہے میرے نبی زاروں کی تاروں رو رہے اتھرمان دے نال میرے نبی دی ریش داڑی مبارک گلی ہو گئی صحابہ نے میرے نبی نو روندیا بکھا نا تے عرض کیتی سونے روندے کیوں سونے روندے کیوں کوئی تکلیف ہے تے سانو دسو اسی رو لینے سونے تسی کیوں روندے ہو میرے نبی فرمان لگے صحابہ میں کوئی تکلیف نہیں عرض کیتی سونے پھر کیوں روندے ہو میرے نبی رو کے فرمان لگے صحابہ آج میں کوئی تکلیف نہیں آج میں میری ماں آمنہ دی یاد پہ ہوندی ہے آج امی آمنہ دی یاد پہ ہوندی ہے میں رونا کاش میں محمد دی ماں آمنہ زندہ ہوندی تے میں نماز پڑھدا ہوندا تے میری ماں حجرے چ بیٹھی مینوں آواز مار دی تے میں رب دی نماز چھڑ دینی سی تے اپنی امی دی گل سن کے آنا سی اپنی امی دی گل سن کے آنا سی عارف کھڑی میاں صاحب فرماندے نے ماوا والے اے ماوا دے کلے سہ فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ ہی چپ کر جاؤں ایک دن ابو جہل نے میرے نبی نے پتھر مارے میرے نبی نے متے بچ خون پیا نکل رہا ہے میرے نبی روندیا روندیا بیت اللہ دے بیڑے چیا گئے میرے نبی کعبے دے پردے پھڑ کے رہی جا رہے ادھر سرکار امیر حمدہ دی لونڈی گزری انہیں بیکھیا کملی والے پیا روندے میں لونڈی روندیا گھر چلی گئی ادھر سرکار امیر حمدہ شکار کر کے گھر آئے لونڈی کھانا رکھ دی رونے لگے بھئی امیر حمدہ نے پوچھا جا سو رونی کیوں ہے عرض کیتی سونے روانا ہوتے کی کرنا اج میں کملی والے نو روندیا بیک گئی کملی والے کعبے دے پردے پھڑ کے پیا روندے کملی والے کعبے دے پردے پھڑ کے پیا روندے امیر حمدہ نے پوچھیا دس ہویا کی
لونڈی کہنے لگی اج ابو جال میرے نبی نو پتھر مارے آئے میرے نبی دے متے بچ خون پیا نکل رہا ہے میرے نبی کعبے دے پردے پھڑ کے پیا روندے نے میرے نبی دے چاچے نو غصہ آیا میرے نبی دے چاچے نے ہاتھ وچ کمان پکڑی جا کے ابو جال دے سر وچ ماری ابو جال دا سر پاڑ کے بیت اللہ دے بیڑے چی آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا تے کہنے لگے سونیا رونا میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا مو میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا مو رابی لکھدا میرے نبی نے بادو چھوڑا دیتے میرے نبی نے فرمایا اج میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی اپنا نہیں اج میں محمد دا باپ عبداللہ زندہ ہوندا اج لوکی میں یتیم سمجھ کے نہ مار دے اج میری ماں آمنہ زندہ ہوندی اج میں دیواراں نال لگ کے نہ روندا میاں صاحب دی روح تڑپ گئی میاں صاحب فرماندے نے باپ مرے سر سایہ اٹھے دا اے باپ مرے سر سایہ اٹھے دا تے ویر مرن کن خالی پر ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی میری ملت ہے نوجوانوں آج تے تو ماں دے سامنے آکڑ کے کھلو جانا آج تے تو امی نو کہنا امی تنو تے پتہ ہی ککھ نہیں آج دا نوجوان اپنی ماں دے اگو اچھا بول دے اس ماں دے اگو اچھا بول دے جس ماں نے تینو بولنا سکھائے جس ماں نے تینو بولنا سکھائے میری ملت دا نوجوانوں میرے نبی نو جدوں بھی امی دی یاد آمدی ہے میرے نبی کلیاں بیٹھ ہزاروں کی طرح رونے نے اگر میں اس عظمت والدین دے پہلے پیارے رہتے پھر وقت درکارے او آخری بات پھر اجازت یاد ہے نا کہ او میرے نبی دا عاشق او دیمانہ جنہ نائے خواجہ خواجگاں حضرت خواجہ اویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ او ایڈا دیمانہ ہے کہ انہیں صرف کملی والے دا نام ہی سنے تے خیال آیا اویس جس سونے دا نام ایڈا سونا سونا آپ کڈا کو سونا ہوئے گا اس سونا آپ کڈا کو سونا ہوئے گا خواجہ ویسے کرنی کرن دے ٹبیا میں جو اوٹ پہ چارن تے آج عشق دا پھامبڑ بڑا تیرے تے خیال آیا اویس ہے ساما دا پتہ کوئی نہیں کہ آج اس سونے دا کلمہ پڑے ایک باری انہوں ہی بے خیال یا اللہ جلہ ہاتھ چکے سارا تو اچھی سوانا نہ بولے راتی خواب چو حضور آجا بڑھ بھئی ایک باری اس سونے نو بے خیال میری ملت نہ چوانو خواجہ ویسے کرنی کرن دے ٹبیا میں کھڑے نالے رو رہے نالے رو دینے تے نالے رو کے پڑھ دینے کہ یاد تیری دا میں دیوا بالیاں یاد تیری دا میں دیوا بھئی اسی سالے ثواب دی بزم میں چو بیٹھے ہاں تے سارے حضور دی یادہ دیوہ ہی بال کے بیٹھے ہاں تے جیڑا تے حضور دی یادہ دیوہ بال کے بیٹھے نا ہاتھ بلند کر لو بھئی ہاتھ تھلے کوئی نہ کرے بھئی یہ بھی اس سالے ثواب ہے کوئی ہاتھ تھلے نہ کرے انہا ہاتھا نو جھنڈے بناؤ تے سارے لہرا کے میرے نال پڑھو کہ یاد تیری دا میں دیوہ بال آؤ یاد تیری دام دیوا بالیا ہن آوی جا واللیل زلفاں آواز مارو سارے ہاتھوں نو چکے آوی جا واللیل زلفاں والیا
کملی والیا ساڈے کول صدق ابو بکر ورگا نہیں، ساڈے کول عدل عمر ورگا نہیں، ساڈے کول حیا عثمان ورگی نہیں، ساڈے کول شجاع علی والی نہیں، ساڈے کول عشق بلال ورگا نہیں، ساڈے کول اڑیق ویس ورگی نہیں، پر کملی والیا جے کدے غلاماں دے بیڑے آ جاؤ تہاڈا جانا کچھ نہیں، ساڈا کم بن جانا ہے۔ اسی تے کوئی عرضہ پیا کرنے آ بھی جا واللیل ولفا والیا خواجہ ویسے گنی زارو کتار روئی جا رہے روندیا روندیا جا کے اپنی ماں دے قدم پھڑ لے رو کے کہہ لگے اماں اجازت میں نبی ویکھیا اما میں سنیا ابو بکر ہر ویلے یار دے کول مندین، عثمان ہر ویلے یار دیاں گلاں سن دین، عمر ہر ویلے بدو حاجر دی زیارت کر دین، علی ہر ویلے یار دے نال رہندین۔ اما اجازت میں نبی ویکھیا میں تینوں بھی آ کے دساں گا کہ سارا جگ بنان والے نے اپنا یار کڈا کو سونا بنایا، سارا جگ بنان والے اپنا یار کڈا کو سونا بنایا۔ خواجہ ویسے کرنی توجہ بھی میرے بل آخری بات توجہ دا طلبگار میں انہاں واسطے جملے دے کے جانا چاہ رہا کہ جڑے والدین دے نافرمان تے امی دے نافرمان نے۔ ایک بات ذہن وچ رکھا جائے کہ ایک نوجوان میرے نبی دی پوری کائنات دے اندر جس سوال دا جواب کوئی نہ دے سکے اس سوال دا جواب محمد دے دے سونا میرے سوال دا جواب دے آجے۔ میرے نبی نے فرمایا کہ بول تیرا سوال کیے، عرض کی تھی سونے میں نکتی میں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے۔ سنو نارو والے ہو کہ میں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے۔ میرے نبی نے فرمایا صبح اٹھ کے اپنی امی تے ابے دا چہرہ ویکھیں، جے تیری امی تے تیرا ابا تیرے تے راضی نے تے سمجھی تیرا رب بھی تیرے تے راضی ہے۔ ہون سبحان اللہ او بولے جن تے جنی امی تے ابا راضی نے، جے تیری امی تے ابا تیرے تے ناراض نے تے سمجھی تیرا رب بھی تیرے تے ناراض ہے۔ میرے نبی صحابہ دے اجتماع جو بیٹھے تھے، میرے نبی نے فرمایا صحابہ جڑا صبح اٹھ کے مسکرا کے اپنی امی تے اپنے ابے دا چہرہ ویکھے رب انہوں ایک مقبول حج تے 2 عمریاں دا ثواب عطا فرمائے گا۔ ایک صحابی ادھر اٹھے تے عرض کیتی سونے محبوبہ تے جڑا 2 باری ویکھے میرے نبی نے فرمایا انہوں 2 حجاں دا ثواب۔ ایک ادھر اٹھے تے عرض کیتی سونے محبوبہ تے جڑا 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ ایک سامنے اٹھے تے عرض کیتی سونے تے جڑا 4 باری ویکھے میرے نبی مسکرا کے فرمان کے صحابہ کیڑی 2 4 دی گنتی چ پے گئے ہو تسی تہاڑی وچ 100 باری ویکھو رب 100 حج دا ثواب عطا فرمائے گا۔ رب 100 حج دا ثواب۔ یمنی نوجوان رضوی صاحب آ گیا جڑا کناں دا چسکا پورا نہیں کر کے لے کے جانا اندر بھی کچھ نہ کچھ لے کے جایا جائے، آئے تے خالی نہ جایا جائے۔ یمنی نوجوان میرے نبی دی کچہری چایا عرض کیتی سونیا میں اپنے والدین دی اکلوتی اولاد تے کلا ہی وارث ہاں پر تہانوں راضی کرنا آیا۔ سونیا محبوبہ میں سونیا جدے تے تسی راضی نہ ہوو اندے تے رب بھی راضی نہیں ہوتا۔ میرے نبی نے فرمایا کہ دور دا سفر کر کے ہیں تھوڑی دیر آرام کر بیٹھ بعد وچ بات کرنے ہیں۔ تھوڑی دیر گزری نوجوان پھر میرے نبی دی کچہری عرض کیتی سونے محبوبہ میرے تے راضی ہو جاؤ۔ میرے نبی نے فرمایا کہ دس تیرے گھر والوں دا کی حال ہے؟ کہنے لگا سونیا میں اپنی امی تے اپنے ابے دا اکلوتا وارث کلا ہی پتر ہاں تہانوں راضی کرنا آیا۔ سنو میرے نبی دا جواب، ہاتھ تھلے نہ رکھے جے زبانہ خاموش نہ رکھے جے۔ میرے نبی نے فرمایا تو چاہنا میں تیرے تے راضی ہو جا؟ جی سونے میرے تے راضی ہو جا۔ میرے نبی نے فرمایا جا پھر گھر واپس چلا جا، گھر بیٹھ کے اپنی امی تے اپنے ابے نو گھر بیٹھ کے راضی رکھ، میں مدینے بیٹھا محمد تیرے تے راضی ہو جاواں گا، میں مدینے بیٹھا تیرے تے راضی ہو جاواں۔